السلام علیکم، گڈ مارننگ سوہنیو، گڈ مارننگ۔ تہانوں گڈ مارننگ کرنے آں اک ٹھنڈی ٹھنڈی صبح دے نال۔ دھپ تے نکلی اے، پر ہواواں اینیاں تیز نیں نا کہ پوری رات وی ڈزن ڈزن ہواواں چلدیاں رہیاں۔ تے ہن وی جیہڑا ایہہ بوٹا ساڈا دیکھو جی، گنجا ہو چلیا تقریباً۔ دیکھتے ہی دیکھتے تسی، تہانوں میں تھوڑے دن پہلے وی دکھایا سی، میں ایہنوں دیکھن واسطے نکل آندی آں کہ سارے درختاں دے پتے جیہڑے نیں اوہ کس طرح گردے جا رہے نیں تے موسم کس تیزی دے نال بدل رہیا اے۔ بڑی ٹھنڈی ہوا وے۔ یو کے دی اک چمکدار صبح تسی کہہ سکدے او، لیکن ٹھنڈ توں بھرپور، اینی سردی اے کہ ہوا خاصی ٹھنڈی چل رہی اے۔ تے چلو جی، اسی تہانوں صرف دکھانا ہی سی، اسی اندر چلنے آں تے جا کے تہانوں دکھانے آں کہ اسی اج کی کم کرنا وے۔ آج ہم کیا کرنے لگے ہیں؟ اسی ہن کرن لگے آں سارا سامان جیہڑا وی، کچھ فروٹ جیہڑے سی، انگور لے کے آئے ساں، کیلا اور ایہہ چیزاں کچھ دھو کے رکھاں گے، کچھ ہے جیہڑے کولڈ ڈرنک سی، ایہنوں اسی کراں گے۔ اور آلو جیہڑے نیں نا، آلو اک دفعہ فیر آلو بنن لگے نیں ساڈے۔ تے ایہہ چھوٹا چھوٹا میں کاؤنٹر تے سامان رکھ لیا سی۔ تے رات بھر بخار رہیا، اینا بخار کہ بالکل ہی نا مت وجی ہوئی سی۔ اوہ کہندے ماجھا ٹھس ہویا سی۔ تے صبح اٹھ کے ماجھے ٹھس نے، فیر گولی کھادی اے تے تھوڑا جیہا صحیح ہوئے آں۔ تے ہن میں لگی آں کہ چلو بھئی، کم تے کرنا اے نا، کچھ وی کر لو، کم تے تسی کرنا ہی اے۔ تے ایتھے میں جیہڑا نا کھانسی خاصی رہی، ایسا بخار اے ہو رہیا وے کہ نال کھانسی وی ہو رہی اے۔ تے نال میں سارے اپنے لوازمات اکٹھے کیتے سن۔ تے میں نا کھانسی واسطے اک ٹوٹکا جیہڑا کرنی ہونی آں، نایاب زمانیاں دا ہوندا سی ساڈا ٹوٹکا، اوہ میں اج ہن کرن لگی آں کہ چلو بھئی اسی کر کے دیکھنے آں کہ ایہناں زمانیاں وچ مینوں اکثر آرام آ وی جاندا وے۔ کہ ایسا ٹوٹکا وے کہ ایہہ جیہڑا نا ساڈے ابو سانوں کراندے ہوندے سن جدوں اسی بچپن چ بیمار ہو جاندے ساں نا، کھنگھ ہونی سانوں، تے ابو نے فیر کہنا، جلیبیاں سپیشلی جا کے لے کے آنیاں۔ جلیبیاں تے خیر اس زمانے چ عام ہی، مٹھائی اینی نہیں کھادی جاندی سی، لیکن جلیبی اکثر لوگ لے کے آندے سن۔ مٹھائی اودوں ہی ہوندی سی، خاص موقع، اودوں مٹھائی، اک گلاب جامن تے رس گلے تے اوہ جیہیاں چیزاں، موتی چور دے لڈو آندے ہوندے سن۔ پر جدوں فیر جلیبی تے آندے جاندے آ جاندی ہوندی سی۔ تے جلیبی بڑی فیورٹ سی ساریاں دی، اور اج وی بہت سارے لوگ شوق نال کھاندے نیں۔ تے اسی کی کہندے نیں، فیر ابو نے جلیبی لے کے آنی اور فیر گرم دودھ وچ اوہنوں تھوڑی دیر بھیوں دینا اور فیر سانوں کہنا کہ تسی کھا لوو۔ اوہ اک ٹوٹکا ہوندا سی بڑیاں دا۔ تے ہن اوہدے وچ کنا کو سچائی سی، کنی کو اوہدے وچ وہ تھا، ہم جھٹلا نہیں سکتے تھے، کیونکہ ساڈے ماں پیو کہندے سن عظمیٰ دے کہن وانگر کہ ماں باپ دا حکم جیہڑا ہوندا سی نا، حدیث دا درجہ رکھدا ہوندا سی ساڈے واسطے کہ ٹھیک اے جی، اوہناں نے کہہ دتا، اس طرح ہی ہوئے گا۔ تے اس طرح فیر گرم دودھ وچ پا دتا۔ میں وی دودھ گرم کر رہی ہاں تھوڑا جیہا۔ میں کہیا چلو جلیبی تے پئی اے، کل رافع ہاؤس توں آئی سی، تے اسی تھوڑا جیہا اپنی یاداں نوں وی تھوڑا شیئر کرنے آں تے نالے تھوڑا جیہا آرام آ جاوے۔ اس نسخے نال اگر آرام آ جائے تے ہور کی چاہیدا وے؟ اور کیا چاہیے، اور کیا چاہیے پگلی تجھے؟ پگلی، اور کیا چاہیے تجھے؟ اگر کھانسی سے آرام آ جائے تے ایہنوں اسی تھوڑی دیر لئی ایتھے ہی چھڈنے آں، بلکہ اوتھے ہی لے چلنے آں۔ تے میں سارا میرا کاؤنٹر وی کھلریا پیا وے، لیکن اج کھان پکان دا بس اس طرح ہی اے کم جیہڑا کہ بس میں آلو بناواں گی، اوہی جیہڑے میں اس دن بنائے سن ثابت پا کے اور تھوڑا جیہا بنانے نا سٹیم دے کے، تھوڑے جیہے اوہ بناواں گی۔ باقی فریج وچ کافی کچھ پیا اور بس میں اپنا فروٹ جیہڑا نا ایہنوں سمیٹنا وے کہ ایہنوں اسی سارا دھو شو کے، ایہنوں میں صاف سوف کر کے، کولڈ ڈرنکس جیہڑے نیں، ایہہ وی میں فریج وچ رکھاں گی کھول کے۔ تے آہ دیکھ لو جی، میرا سارا کھلارا پیا وے تے تسی دیکھ لوو، لیکن کوئی گل نہیں، اسی کیونکہ کھان پکان اج کرنا نہیں اے تے اسی اج ایہی کھلارا سمیٹنا وے۔ تے میں ایتھے لانی آں ایہنوں تے فیر اسی بیٹھ کے گل کرنے آں۔ جلیبی اور دودھ اسی ایتھے سامنے رکھ لیا وے، تھوڑا دیر پھلن چ لگے گا ایہنوں، تے فیر اسی ایہنوں کھاواں گے، مزے لے لے کے کھاواں گے اور انشاءاللہ، انشاءاللہ ضرور فرق وی پئے گا، کیونکہ ساڈے بزرگاں دیاں کیتے ہوئے ٹوٹکے، اوہناں دی گلاں غلط تے نہیں ہو سکدیاں۔ میں تے اکثر کھا لینی ہونی آں، کیونکہ اوہ اسی نایاب زمانیاں دے لوک آں، اسی اس زمانیاں دی پیداوار آں کہ جدوں کوئی ایہناں علاج دیاں سہولتاں نہیں ہوندیاں سن، بس اس طرح لوک ٹوٹکے کر کے چپ ہو جا۔ اج کل دیکھو کنا علاج دا وی کنا فرق آ گیا وے کہ جدوں، کی کہندے نیں، بخار چڑھدا سی ساڈے زمانیاں چ، تے کہیا جاندا سی، "تے کمبل پاؤ، کھیس پاؤ، جے سردیاں نیں تے رضائی پاؤ، دو دو رضائیاں پاؤ، پسینہ آئے گا تے بخار اترے گا۔" اوہنوں پا پا کے اتوں شیواں تے بندے نوں، اوہ وچارے نوں وچ ڈبو دتا جاندا سی بستریاں دے۔ پر ایہہ وے کہ ہن اج کل ڈاکٹر کہندے نیں کہ اتار دوو سب، ٹھنڈے برف دیاں پٹیاں رکھو۔ اور کنا زمانے the change اے۔ اس زمانے وچ شاید لوکاں نوں اینی معلومات نہیں سی، لیکن بہرحال بخار تے فیر وی اتردے ہی سن لوکاں دے۔ لیکن اینا پسینہ آندا سی اور اتے کپڑا پایا جاندا سی، ہوا نہ کسے پاسیوں لگے۔ تے بس وی فیر پسینہ آندا سی، بخار اتر جاندا سی۔ تے ایہہ وے کہ اسی تے ظاہر اے بچپن چ اوہی دیکھیا، اج کل بالکل الٹ زمانہ اے کہ الٹ حساب دا پیا چلدا وے۔ تے دیکھو الٹ زمانہ آیا، منڈیاں وال ودھائے، ہائے منڈیاں وال ودھائے۔ میرا جے وس چلدا ہووے، انہاں دی ٹنڈ کراواں۔ میں کیہڑے پاسے جاواں، میں منجی کتھے ڈاہواں۔ منور ظریف دی اک فلم بڑی مشہور ہوئی سی، میں کیہڑے پاسے جاواں، فلم دا ناں سی منجی کتھے ڈاہواں۔ تے واقعی منجی کتھے ڈاہیے، کوئی جگہ نہیں پئی ملدی منجی ڈاہن دی، کہ اینا زمانہ بدل گیا۔ اسی اپنی منجی لے لے کے نا تے پھرنے آں، خوار ہو رہے آں۔ پر ایہہ وے کہ اوہ کی کہندے، سانوں کوئی تھاں نہیں پیا لبھدا من پسند۔ تے چلو جی، اسی آ جانے آں، کمنٹس دی طرف آ جانے آں۔ تے شمسہ گلزار نے لکھیا، نائس شیئرنگ۔ بہت شکریہ شمسہ تہاڈا، بہت شکریہ، تسی ساڈے ویہڑے وچ آئے تے نال ہی سانوں کہہ دتا نائس شیئرنگ۔ تے وی ایہہ توں ودھ سانوں ہور کی چاہیدا وے کہ سانوں کوئی نائس آکھ دوے، اسی تے بڑے خوش ہو جاندے آں۔ تے کے بیگم لکھدے نیں، کوثر جیہڑے نیں ساڈے، اوہ کہندے نیں، واؤ، نائس۔ اوہناں نوں تے بھئی، wow, just looking like a wow۔ ایہہ وی بڑا مشہور ہویا سی، بچیاں نے ایہہ تے بڑا بنایا سی، just looking like a wow۔ تے ایہہ وی بڑی مشہور ہوئی سی تے اوہناں نے وی واؤ لکھ دتا۔ تے باقی میں اپنے نال ہی لا دتیاں نیں ساریاں شیواں۔ تے ویسے ایہہ وے کہ تسی یقین منو کہ تہاڈا ساتھ کنا پیارا اے۔ تیرا ساتھ ہے کتنا پیارا، کم لگتا ہے جیون سارا، تیرے ملن کی لگن میں ہمیں آنا پڑے گا دنیا میں دوبارہ، ہمیں آنا پڑے گا دنیا میں دوبارہ۔ تے تیرا ساتھ ہے کتنا پیارا، کہ تہاڈا ساتھ کنا پیارا وے۔ یقین منو، تسی صبح دی میری ٹون دیکھدے تے تسی ہن مینوں دیکھدے، میں کھل جانی آں تہاڈے نال گل کر کے۔ صبح میں اٹھی، بڑی میری طبیعت خراب سی، فیر میں چاہ بنا کے پیتی، گولی کھادی، بام ملی، تے کھانسی نے رات بھر پریشان کیتا تے صبح وی سر چ درد۔ ایہہ بخار کافی دن توں ہو رہیا وے اس طرح، کافی پھیلیا ہویا اے۔ شمع اور نسیمہ ڈار، تہانوں تاں پتہ ہونا وے کہ پورے یو کے وچ ہی نا اک لپیٹ آئی ہوئی اے، پورے لوک جیہڑے نا لمبے گئے نیں ایہدے نال، اس بخار دے نال، کہ نال نزلہ ہو رہیا وے تے نال تے اوہ بڑا کافی حد تک پھیلیا ہویا ایتھے وی۔ تے چلو وی ٹھیک اے، ہن کہندے نیں بیماری اللہ ولوں آندی اے، اوہدے حکم نال ہی جاندی اے۔ اسی کی کہندے نیں تھوڑی کوشش کر سکنے آں۔ تے ٹھیک اے جی، بڑا چنگا مینوں لگدا اے تسی ویری نائس لکھ دتا نسیمہ، تے بہت شکریہ تہاڈیاں محبتاں دا۔ کیونکہ مینوں جیہڑا نا بہت چنگا لگدا وے جے تسی میرے ویہڑے چ آندے ہو۔ تے صولت حسین نے وی جیہڑا وے کمنٹ بھیجیا وے، تے ناہید محمود کہہ رہے نیں، ماشاءاللہ، لیفٹ اوور جیہڑا ہے نا زبردست ہے، فرسٹ ٹائم یہ ریسیپی دیکھی۔ تے جی میں نے آپ کے وہ ولاگ دیکھا ہے جس میں آپ نے اپنی پکچر دلہن والی شیئر کی سی نا، کہ بھئی میں اوہ والا دیکھیا وے، فکر نہ کرو باجی، اینے فکرمند ہون دی ضرورت نہیں۔ تہاڈیاں بھیناں چ ہلے اینا دم ہیگا وے کہ تہاڈیاں بہت ساریاں گلاں برداشت کر سکدیاں نیں۔ تے اوہناں نے کہیا کہ میں اوہ دیکھیا وے تہاڈا، تے تسی فکر نہ کرو، تسی بڑے پئے سوہنے لگدے ہو۔ تے مینوں بہت چنگا لگیا کہ تسی اوہ والا وی دیکھ لیا۔ بس اک شوق ہوندا وے کہ بھئی کبھی ہم خوبصورت تھے، کبھی ہم خوبصورت تھے، کتابوں میں لکھی، پتہ نہیں اگوں میں بھل گئی، خوشبو کی مانند۔ تے اس طرح کر کے امجد اسلام امجد دی بڑی زبردست نیرہ نور دی آواز، کبھی ہم بھی خوبصورت تھے۔ تے اوہ ایہہ وی کدی اسی وی خوبصورت ساں تے ساڈے تے وی، کی کہندے نیں، جوانی آئی سی تے اوہ کہندے بڑھاپا بڑا لعنتی ہوندا وے۔ تے بہرحال ایہہ وے کہ چلو جی ٹھیک اے۔ ساڈیاں تصویراں دیکھ کے، اک واحد اکلوتی تصویر میرے کول بچی اے، جیہڑی میں دیکھ لینی آں تے میں وی خوش ہو جانی آں کہ بھئی چلو اسیں وی کدی اینے ینگ ایج دے ہیگے ساں۔ اس زمانے دیاں تصویراں وی بہت ساریاں گواچ گئیاں۔ ساڈے ابو دی عادت سی کہ ساڈی تصویراں بڑیاں اوہناں نے کھچیاں۔ فیر تھوڑا جیہا اسیں ماضی وچ جانے آں کہ میں تہانوں دسیا کہ میرے ابو اک بہت وڈی زیب النساء سٹریٹ تے کار سٹوڈیو دے ناں تے اک بہت وڈا جیہڑا نا فوٹوگرافری دی شاپ سی۔ اوہ چ تصویراں، سٹوڈیو وی سی، لوک آ کے تصویراں وی کھچواندے سن اور فیر اوتھے کیمرے دی ریلز وی ملدیاں سن۔ تصویراں تسیں ریل کھچ کے دے جاؤ، دھو وی دیندے سن۔ اوتھے کیمرے اور اوہ توں متعلقہ سارا سامان وی ملدا سی، مختلف چیزاں اوتھے ملدیاں سن اور سارا فوٹوگرافری دے حوالے نال خاصی بڑی شاپ سی۔ اوتھے میرے ابو جیہڑا نا کم کردے ہوندے سن تے فوٹو جیہڑے کھچدے ہوندے سن، اوہ بھائی یوسف ہوندے سن، چاچا جی یوسف اسیں اوہناں نوں کہندے ساں۔ اوہ فیر جیہڑے سٹوڈیو چ کوئی آندا سی نا، اوہدی تصویر کھچدے ہوندے سن۔ اک دو دفعہ اسیں وی کھچوائی سٹوڈیو چ، تے اوہ فیر چاچا جی یوسف کہندے، "دھون سدھی کرو، دھون ایس طرح کرو، دھون ایس طرح کرو، دھون ایس طرح کرو۔" اوہ بھئی دھون ہی سدھی کران تے رہندے سن۔ بڑی مشکل نال سیٹنگ ہوندی سی۔ فیر اک سائیڈ تے وڈے وڈے بلب جیہے لائٹ شیڈز ہوندے سن، اوہ سیٹ کردے سن، فیر اوہ تصویر کھچدے سن۔ اوہ بڑی اوہناں دی مہارت سی۔ اس طرح مختلف عملہ سی، مختلف کم کردے سن۔ اپر، سب توں اپر ڈارک روم اک ہوندا سی، اوہدے وچ تصویراں فیر دھلدیاں سن۔ اوہ کیمیکل وچ بھیویا جاندا سی، فیر اوہ تصویراں کڈھ کے فیر جیویں تاراں نہیں ہوندیاں کپڑے سکان والیاں، اس طرح کمرے وچ ہی تاراں بنھیاں ہوندیاں سن۔ اوہ کمرے چ روشنی نہیں آندی سی، اینا اوہنوں ڈارک کیتا ہوندا سی۔ اوہدا ناں ہی ڈارک روم ہوندا سی۔ اوہ فیر تیسری منزل تے سی۔ اسیں کدی جاندے ہوندے ساں نا، تے اسیں چڑھ کے جا کے دیکھنا بھئی چاچا یوسف کردا کی پیا اندر۔ اسیں باز نہیں آندے ہوندے سی۔ چاچے نے کہنا، "نہ، نہ، نہ، دروازہ نہ کھولیو، ایتھے تاں دوڑ جاؤ ایتھوں۔" تے اسیں وی جا کے دیکھدے ہوندے ساں بھئی چاچا یوسف اندر کی پیا کردا وے۔ فیر جدوں اوہناں نے کم کر لینا، فیر اوہناں سانوں دکھانا، "دیکھ لو بھئی، اس طرح تصویراں دھلدیاں نیں۔" فیر پانی چ بھیوندے سن اوہ تصویراں نوں، کوئی کیمیکل ہوندا ہوئے گا، سانوں تے اس طرح لگدا سی پانی اے۔ فیر اوہ تصویراں سکائیاں جاندیاں سن، سک جاندیاں سن۔ فیر جیہڑا نا اک لفافے ہوندے سن، اوہناں تے پایا جاندا سی کہ جیہدی تصویر ہوندی سی، اوہدے نال نیگیٹو وی پائے جاندے سن اوہدے، کہ اوہنے دوبارہ کدی دھوانا ہون تے، اور نال فیر اوہدے اپر ناں لکھ کے، فیر اینی وڈی اک ٹرے سی، اوہدے وچ لائن دے نال سارے لفافے رکھ دتے جاندے سن۔ جیویں جیویں اوہ لوک آندے سن، اپنا ناں دسدے سن، اوہناں دی تصویراں، اوہناں دے نیگیٹو اوہناں نوں دے دتے جاندے سن، اوہ پیمنٹ ہو جاندی سی۔ اس طرح فیر اوہ ساڈے ابو کردے ہوندے سن، سارا عملہ ہوندا سی نال، تے خاصا بڑا کم سی۔ تے پر تصویراں جدوں کسے نے فیملی فنکشن تے کھچوانیاں ہوندیاں سن، ساڈے ابو دی خدمات لئیاں جاندیاں سن۔ اوہناں نوں بڑا شاید تجربہ سی یا اچھیاں کھچدے سن۔ پر ساڈے ابو نے ساڈیاں بڑیاں تصویراں کھچیاں تے بس بھئی، کدی سائیڈ پوز تے کدی ایہہ والا پوز تے کدی مہندی لا لینی ہتھاں تے، تے ایہہ سب، "ابو جی، ایہہ ساڈے ہتھاں دی تصویر کھچ دیو۔" ابو نے فیر سانوں نا ساڈے ہتھاں دی تصویر وی کھچ دینی۔ تے اوہ مہندی وی اسیں اس طرح لاندے ہوندے ساں کہ اوہ تیلا لے کے نا، تیلے دے نال فیر ڈیزائن بنانے، کہ بہت زیادہ کدے شوق آ جاندا سی نا اپنے ہتھاں دے اپر، تے اوہ فیر تیلا لا کے نا، جھاڑو دا تیلا توڑ لینا، مہندی گھول لینی تے اوہدے نال لا لینا تیلے دے نال۔ اج کل دیکھو کیسی چیزاں آ گئیاں نیں کہ مسئلہ ہی نہیں اے مہندی لانا۔ اس زمانے دا فرق جیہڑا وے اج اجے وی، پر ساڈے دماغ وچ اوہی گلاں اسے طرح ہی روز روشن دی طرح ذہن چ اوہ نیں۔ تے بہت شکریہ جی، تسیں دیکھیا تے تہانوں میں چنگی وی لگ گئی، ایہہ اس توں وی چنگی گل ہو گئی کہ تسیں کہیا کہ ماشاءاللہ تسیں بہت چنگے پئے لگدے ہو۔ تے باقی ہور کیہدا آیا وے؟ شمسہ گلزار، اوہناں نے فیر لکھیا اے کہ بھئی بڑی نائس شیئرنگ۔ بہت شکریہ شمسہ، تسیں ساڈے ویہڑے وچ آن لگ گئے ہو کہ تن چار دفعہ تسیں کمنٹ کیتا، تہاڈیاں محبتاں دا بہت شکریہ۔ تے دیسی فوڈ انگلش کک آ گئے نیں، اوہناں نے وی دل بھیج دتے نیں۔ بھئی اوہناں نے اینے سوہنے سوہنے مینوں دل بھیجے نیں، میں تہانوں دس نہیں سکدی۔ چار دل تے اک جیہڑا تھمز اپ اوہناں نے کر دتا وے۔ تے بہت شکریہ جی تہاڈیاں محبتاں دا کہ تسیں آ جاندے ہو، گلاں سن لیندے ہو، تہانوں میریاں گلاں بور نہیں کردیاں۔ کجھ لوکاں نوں میریاں گلاں بڑیاں بور کردیاں نیں، اوہ کہندے، "آنٹی تسیں بولدے بہت ہو بھئی، ایویں خواہ مخواہ بولی جاندے ہو۔" تے ارشاد ارائیں نے لکھیا زبردست۔ تے اگے کون نیں؟ اشفاق۔ اشفاق کہندے نیں، السلام علیکم۔ وعلیکم السلام اشفاق، کیسے ہو تسیں؟ ٹھیک ہو؟ تے لائبہ وی آ گئی میدان وچ۔ لائبہ کہندی پئی اے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے جیہڑا لکھیا اوہناں نے، شبیر حسین صاحب نے لکھیا وے، کتھے گیا؟ ہائے، اوہ کتھے غائب ہو گیا؟ ہاں، شبیر حسین صاحب نے لکھیا ہے کہ تسی جیہڑا والد صاحب تے والدہ دی نصیحت سنائی، ایہہ سونے دے تاراں نال لکھن آلی گل اے۔ اج کل تے میں تے میرا بننا، تیجا دکھے نا، دکھے تے متھا بھننا۔ بئی تیجا وکھے تے متھا بھننا، میں تے میرا بننا، بس اج کل ایہی چلدا وے۔ تے ایس لئی گھر نہیں چلدے تے ہر کسے نوں ہر شے ہی چاہیدی اے تے گروتھ ہمیشہ ہولی ہولی ہوندی اے۔ خیر، جو ہے سو ہے۔ واقعی ٹھیک لکھیا اوہناں نے کہ اج کل جیہڑا وے بالکل، کہندے نیں، اللہ، اج میرے سر چ بڑی کھرک پئی ہوندی، اوہی زمانہ یاد آ گیا جدوں سر چ جوواں پیندیاں ہوندیاں سن، پر جوں تے نہیں ہے، لیکن خشکی دے نال بڑی ہوندی ہے۔ تے اوہ تسی جیہڑا ذکر کیتا ہے نا شبیر حسین صاحب کہ سونے نال لکھن والیاں گلاں، اس زمانے دی ہر گل میرا خیال شبیر حسین صاحب سونے نال لکھن والی ہے۔ تسی تاں ساڈے توں بہت بعد دے ہو کہ تسی اوہ جیہڑا زمانہ دسیا وے، اوہ وی خیر ہن تے اوہ وی تھوڑا پرانا ہو چکیا ہے۔ تے زمانہ ایہہ والا وی جیہڑا وے نا، کسے دن نایاب زمانے بن جانا وے۔ اج جیہڑے اسی زمانے چ جی رہے ہاں نا، اج توں میرے خیال 50 سال بعد پتہ نہیں دنیا نے کتھے نکل جانا وے، تے فیر لوکاں نے ایہناں زمانیاں نوں چنگا کہیا کرنا ہے کہ ایہہ چنگے زمانے سن۔ تے اس طرح ہی، پر زمانیاں دا ذکر کدی ختم نہیں ہوئے گا، ہمیشہ رہے گا۔ زمانہ نال نال چلدا ہے، نال نال اوہناں دے ذکر وی چلدے نیں۔ تے تسی بالکل ٹھیک آکھیا، اس زمانے وچ پیرنٹس ہی رشتہ طے کردے سن، پیرنٹس جانن، اوہناں دا کم جانے، بچیاں دا کوئی عمل دخل نہیں ہوندا سی۔ بچیاں نوں نہیں پتہ ہوندا سی کہ سانوں کیہدے لڑ لایا جا رہیا ہے، کہ کیہدے لڑ سانوں لا دینا وے، کوئی پتہ نہیں ہوندا سی۔ صرف ماں باپ، فیملیز آپس ملدے سن، فیر اوہ طے کردے سن کہ ہاں، اسی ایتھے رشتہ کرنا ہے کہ نہیں۔ بڑے بزرگ بیٹھدے سن، فیصلہ کردے سن، بھیناں بھراواں کولوں مشورہ لیا جاندا سی، پر فیصلہ ٹوٹلی ماں باپ ہی کردے سن کہ بڑے، مطلب جیہڑے، بچے کول رائے نہیں لئی جاندی سی کہ اسی تینوں ایتھے ویاہن لگے آں، تینوں پسند ہے کہ نہیں پسند۔ نہ بھئی، ایسا کوئی مذاق ساڈے نال نہیں ہوندا سی۔ بس ساڈے نال اوہ کی کہندے نیں، شکل کدی نہیں دیکھدے سن کہ شادی توں پہلے میاں بیوی نے اک دوسرے دی شکل ہی نہیں دیکھی ہوندی سی۔ اوہ فیر یا تے شادی والے دن وجدا سی زور دا بمب، آ کے ٹھا کر کے وجدا سی بندے تے تے یا بڈھی تے، تے بس بھئی اس توں زیادہ کچھ نہیں ہوندا سی۔ تے یا فیر باچھاں کھل جاندیاں سن، جیہنوں چنگا ساتھی مل جاندا سی، اوہ تے بڑا وی خوش ہو جاندا سی۔ لیکن اوہ بمب جیہڑا، زیادہ تر بمب ہی ڈگدے ہوندے سن، جوابی کارروائی اوہ بمب دی ہو جاندی ہوندی سی کہ اس طرح شادیاں ہوندیاں سن۔ فیر کچھ ٹائم ایسا ہے کہ کوئی فوٹوگرافس تے اس زمانے چ اینے عام ہے ہی نہیں سن۔ فیر تھوڑا جیہا اگے جا کے ایسا ہوندا سی کہ چلو، کڑی منڈے دی تصویر بھیج دتی جاندی سی، رشتہ دار کوئی دیکھ لین، کر لین، گھر چ مشورہ کر لین، لیکن اوہ وی بہت بعد چ آیا۔ ورنہ تے بس پیرنٹس طے کر دیندے سن اور فیر اوہ زندگی جیہڑی ہے نا، نبھانی پیندی سی۔ اوہناں دے کہن تے فیر بچیاں وی چلدیاں سن، بچے وی چلدے سن تے بے جوڑ شادیاں وی ہو جاندیاں سن، لیکن لوک نبھاندے سن اوہناں شادیاں نوں کہ ماں باپ نے کیتا بھئی اسی نبھانا وے۔ اماں کہندے ہوندے سن، ساڈے اماں بڑی گلاں سناندے ہوندے سن۔ اماں نے جدوں پنجابی دیاں گلاں مینوں سنانیاں نا، تے اماں نے کہنا کہ جوڑیاں جگ تھوڑیاں، نرڑ بتھیرے۔ کہ جوڑی جیہڑی بندی ہے نا میاں بیوی دی، اوہ بہت تھوڑیاں جیہیاں ہوندیاں کہ چنگا دونوں ہی کپل بڑے چنگے ہون، ورنہ بھئی 19-20 تے چلدا ہی رہندا ہے۔ کتے منڈا بڑا سوہنا ہوئے گا، تسی دیکھو، تے کڑی بس نارمل ہوئے گی۔ کتے کڑی بڑی سوہنی ہوندی ہے تے بندہ نال اس طرح ہوندا وے کہ بس بھئی دوڑ جاوے بندہ اوہنوں دیکھ کے ہی۔ تے لیکن ایہہ وے کہ نبھانیاں پیندیاں سن اور زندگی گزارن واسطے صرف شکل و صورت ہی تے نہیں چاہیدی ہوندی نا۔ اج کل بہت زیادہ چیزاں ہو گئیاں نیں کہ منڈے کہندے نیں سانوں جیہڑی کرینہ کپور ملے، تے سانوں جی اوہ ہے جیہڑی ہے، اک ہور بڑی مشہور اداکارہ ہے، مشہور مشہور اداکارہ سانوں ملن جی ہے، سانوں سوہنی جیہڑی ہے کرشمہ کپور تے کرینہ کپور ورگیاں ہون۔ تے کڑیاں کہندیاں نیں شاہ رخ تے عامر خان ورگے تے سلمان خان ورگے ہیرو سانوں مل جان۔ اس طرح نہیں، حقیقت فلمی دنیا نالوں بہت دور ہوندی ہے، لیکن اچھا انسان ہونا بہت ضروری ہے۔ کہ دیکھو تسی، جدوں اگر تہاڈے ذہن مل جاندا ہے، اچھا جیون ساتھی مل جاندا ہے، تہاڈی قدر کردا ہے، تہاڈے نال دوستی دا رویہ کردا ہے، تے فیر ایہہ چیزاں بہت پچھے چلیاں جاندیاں نیں۔ پیسہ، دولت، ایہہ چیزاں بہت پچھے چلیاں جاندیاں۔ عورت دے وچ ایہہ خوبی اللہ نے رکھی ہے کہ اوہ مرد دا ساتھ دیندی ہے، غربت وچ وی دیندی ہے، تکلیفاں وی کٹ لیندی ہے، سب کچھ کر لیندی ہے، لیکن صرف اوہنوں، میرا خیال ہے، عزت دی زیادہ خواہش ہوندی ہے عورت نوں، مینوں عزت دتی جاوے۔ تے باقی فیر ہن سارے، ضروری تے نہیں تسی میری گل نال اتفاق کرو، تے جے اتفاق کرو نا تے فیر مینوں دس ضرور دیو۔ تے بھئی سونے دے زمانے اوہ گزر گئے شبیر حسین صاحب۔ ہن بچیاں پہلوں ہی اپنی شرائط رکھ دیندیاں نیں کہ بھئی اسیں نال نہیں رہنا وے، اسیں کوئی کہندے نیں کسے دے پیو دے نوکر تھوڑی آں جا کے، سانوں خادماں تھوڑی گھر چ لے کے چلے نیں کہ ساڈے کول جا کے کم کران۔ اسیں نہیں سسرال چ جا کے کوئی کم کرنا، اسیں نہیں کسے نوں سنبھالنا۔ اج کل تے سب توں بہتی گل ایہی ہو گئی اے۔ تے طوبیٰ خان لکھدے نیں، نائس ولاگ۔ بہت شکریہ طوبیٰ تہاڈا، تسیں نویں ساڈے ویہڑے چ آئے او، اسیں تہانوں جی آیاں نوں کہنے آں جی، تسیں آئے او ساڈے ویہڑے چ، گیڑا لایا وے، تے بہت شکریہ۔ تے سید رابعہ ربی، اوہناں نے لکھیا جی، لگ جا گلے۔ تے بھئی اوہناں نے کہیا میرے گلے ای لگ جا، اور میری تصویر چ اینی چنگی لگی اے کہ اوہناں نے کہہ تا بھئی لگ جا گلے۔ تے باقی جیہڑا وے، شمع چودھری لکھدے نیں، آپ کا ولاگ دیکھ کر ایسا لگتا ہے جیسے ہم ڈیلی مل کر محفل جماتے ہیں تو بالکل اپنائیت، اپنی اپنی خوبصورت یادیں شیئر کرتے ہیں۔ تے بالکل جی، خوبصورتی ایہدی ہے ایہہ ساڈے ولاگ دی۔ اسیں شرطیہ مٹھے والا، جیویں کہندے شرطیہ مٹھے، اوہ کہہ سکدے آں کہ ساڈی خوبصورتی ساڈی ایہی اے کہ اسیں اک دوسرے نال گل کرنے آں، تسیں اپنیاں یاداں شیئر کردے او، میں اپنیاں یاداں شیئر کرنی آں، تے ساڈا سوہنا جیہڑا نا ویہڑا سجدا وے۔ بس ایہی چنگا۔ اوہ کہندے نیں میرے لئی، مینوں ایہہ دو چار دوست میرے پیارے جیہڑے تسیں میرے ویہڑے چ آ جاندے او، اسیں بیٹھ کے اپنی یاداں شیئر کرنے آں تے اسیں بیٹھ کے اپنی گل بات کرنے آں۔ ایہی میرے واسطے بہت قیمتی سرمایہ نیں اور بہت چنگا لگدا وے مینوں۔ باقی اوہ جیہڑا ایدھر جانا، اودھر جانا، مینوں خود وی اس چیز چ مزہ نہیں آندا ایہہ کرن وچ کہ میں ایہہ کراں۔ ہاں، تھوڑی جیہی میں کدی کوکنگ کرنی آں تے تہانوں دکھا دینی آں اپنے، لیکن زیادہ گلاں ہوندیاں نیں ساڈے نایاب زمانیاں دیاں تے اسیں اوہدے وچ کھو جاندے آں۔ تے بہت شکریہ شمع کہ تسیں اینی اپنائیت اور اینا اچھا کیتا، اور شمع نے نال تن دل وی بھیجے نیں سانوں۔ تے کی کہندے نیں، تسیں کی کہندے نیں، ساڈے ویہڑے وچ آئے، بہت شکریہ۔ تے بھئی ہالے تک تے جیہڑے نا ایہہ میرے کول جیہڑے آئے نیں، جدوں تک میں ولاگ ریکارڈ کر رہی آں نا، اودوں تک تے ایہی کمنٹ آئے نیں۔ اس توں بعد فیر بعض دفعہ میں اس طرح ریکارڈ کر لینی آں نا، تے فیر آ جاندے نیں ہور دو چار جیہڑے میں اگلے دن شامل کر لینی آں، جیہڑے رہ جاندے نیں نا، کیونکہ میں کسے دا دل نہیں توڑنا چاہندی کہ دل نہ کسے دا توڑو کدی۔ کہندے نیں ہر چیز کرو پر کسے دا دل نہ ٹٹے۔ ایہہ خیال کرنا چاہیدا وے کہ اوہ ٹھیس لگ جاندی نا دل تے۔ دل لگی میں ایسی دل کو لگی کہ دل کھو گیا، ہائے رے دل کھو گیا، کسی کا دیوانہ یہ دل ہو گیا۔ تے بھئی دل نہیں ٹٹنا چاہیدا کسے دا۔ چھوٹے جیہے جملے دے نال، چھوٹی جیہی اک گل، تسیں اک کمنٹ کر دیندے او، میں کنا خوش ہو جانی۔ یقین منو کہ اک اگر میں وٹامن دا کیپسول کھاواں نا ڈیلی، تے مینوں شاید اونا فائدہ نہیں ہوئے گا جنا مینوں تہاڈے اک کمنٹ دے نال مل جاندا وے۔ بڑی خوش ہو جانی آں، مینوں بڑا چنگا لگدا وے۔ تے نایاب زمانے دی وی ساڈی سوغات تیار اے، گرما گرم دودھ جلیبی ساڈی تیار اے۔ تے میرا خیال اے بہت سارے لوکاں نے کھادی ہوئے گی، ایہہ کوئی نویں چیز نہیں اے، لیکن ویسے وی لوک بڑے شوق نال کھاندے نیں، لیکن کھانسی دے حوالے دے نال نا ایہنوں بڑا منیا جاندا وے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ کھانسی دے حوالے دے نال ہور وی کچھ لوک شوقیہ شاید کھاندے ہون اس طرح، لیکن مینوں بچپن چ جدوں بہت کھانسی ہوندی سی نا، تے کرنا تے نال گلا ملانا پھپھو کولوں، تے بس ایہناں چیزاں دے نال ای آرام آ جاندا سی۔ میں اس زمانے دا سوچنی آں کہ جس زمانے وچ ساڈیاں ماواں وچاریاں کم کردیاں سن، جیہڑے اوہ دور سی، ڈاکٹر دی سہولت نہیں ہوندی سی، عورتاں نے سر تے درد ہونا، دوپٹہ بنھ لینا سر تے، تے وچاریاں نے کم کردے رہنا۔ تے کنا اوکھا دور سی، بہت ای مشکل اوہ حالات سن۔ بھئی میں دیکھ لواں، بہت زیادہ نہ ہو جاوے میری لمبی گل بات۔ تے جیہڑا کی کہندے نیں، تھوڑا جیہا سی اوہ کل سلامیاں دے حوالے نال گل ہوئی سی کہ سلامیاں ڈائری چ لکھیاں جاندیاں سن، ڈائری اس طرح۔ بہت سارے لوکاں نے تسیں کمنٹ کیتا کہ بھئی ڈائری تے اج وی اے۔ ہرپریت کور، میں اوہناں دا ناں تھوڑا جیہا میرے منہ تے نہیں چڑھدا، اوہناں نے وی ایہی لکھیا کہ اج وی ڈائری لکھی جاندی اے، اج وی ہیگا وے۔ تے بالکل تسیں ٹھیک لکھیا کہ اج کل ہیگا، لیکن میں گل کیتی سی اس زمانے، اس حساب دے نال کہ اودوں بہت زیادہ ایہناں چیزاں دی ضرورت ہوندی سی، ہر کوئی متبنی ہوندا سی۔ ہن بہت گھٹ لوکاں نے ایہہ کیتا۔ تے بہت شکریہ کہ تسیں کمنٹ کر کے اپنی یاداں وی شیئر کردے او۔ تے اس طرح کی کہندے نیں، جدوں شادی ہوندی سی نا، شادی دا فیر جیہڑا منڈے والیاں والے گھر ہوندی سی نا تیاری، تے منڈے دا فیر اک بوسکی دا ای جوڑا زیادہ تر اوس زمانے چ پایا جاندا سی۔ پوری برات ای بوسکی پا کے کھڑی ہو جاندی سی۔ جیہنے جیہنے بوسکی دا سوٹ سوایا ہوندا سی نا، اوہ بس جیویں کوئی ویاہ آندا سی تے بیویاں نوں حکم مل جاندا سی، "کڈھو ساڈے بوسکی دے کرتے تے چٹیاں شلواراں تے چلو بئی برات تے جانا۔" اوہ منڈے نوں وی بوسکی پوا دیندے سن۔ تے دسو ہن منڈے تے براتیاں چ فرق کی رہ گیا؟ تے فرق ایہہ ہوندا سی کہ فیر منڈے دے گلے چ ہار پا دتا جاندا سی اک نوٹاں دا، نوٹاں دا ہار ہوندا سی بڑا زبردست۔ تے اوہ لاڑے نوں پانا وے، تے لاڑے نوں کجھ لوک فیر اوہ سر تے پگ جیہی اک بنھ دیندے سن، نہیں وی تے بس ٹھیک اے جی۔ اوہ گھڑی بڑی اک چمکیلی جیہی دلہا پا لیندا سی ایسا کر کے نا کہ بئی جنی پیلی ہوئے گی، اونی میری شو ہونی۔ تے نال ہوندا سی بوسکی دا کرتا تے نال شلوار، تے چلو بئی زیادہ تر ایہہ ہوندا سی۔ بوسکی بڑی مرداں وچ مشہور سی اوہ۔ اوس زمانے چ جدوں وی کوئی بندے کسے اچھی، سمجھو اچھا کپڑا لینا اے یا کوئی شادی دے حساب نال کجھ بنانا اے، کوئی خاندان چ شادی آ گئی اے تے بھئی سوائے بوسکی، گھوڑا مارکا، گھوڑا مارکا وی ہوندی سی بوسکی، اوہ بوسکی دے بناندے ہوندے سن۔ واقعی وی بوسکی مرداں چ بڑا مقبول سی اوس زمانے وچ۔ تے نال لٹھے دی شلواراں ہوندیاں سن۔ لٹھے دی چادر اتے سلیٹی رنگ ماہیا، آ بہہ سامنے، آ بہہ سامنے، کولوں دی رس کے نہ لنگھ ماہیا۔ تے لٹھے دی چادر ہوندی سی تے بس بئی، تے شلوار ہوندی سی تے نال منڈے نے تیار ہو جانا تے وڈا سارا نوں نوٹاں دا ہار پے جاندا سی، خاصے بڑے سائز دا ہوندا سی۔ نوٹاں دے ہار توں بغیر کوئی لاڑا تیار نہیں ہوندا سی۔ تے فیر اوتھے جدوں کڑی والے گھر جاندے سن، اوتھے بئی لاڑا آ گیا، لاڑے نے ہار پایا، حالو بے حال، ہتھ چ اک رومال اوہدے ضرور ہوندا سی لاڑے دے، بئی ہور کجھ ہووے نہ ہووے، جیب چ بھاویں اوہدے دھیلا نہ ہووے، ہتھ چ رومال ضرور ہوندا سی اوہدا۔ وچارا پسینہ پونجھی جاندا سی۔ اوہدی وی زندگی دا بڑا خطرناک موڑ ہوندا سی وچارا، اینے لوکاں چ گھریا ہوندا سی منڈا۔ تے اوہ فیر نا کڑیاں وی اوہنوں دیکھن آندیاں سن کہ بئی آ گیا جی دلہا آ گیا۔ لاڑے دا تے انتظار ہوندا سی، باقی براتیاں دا کتھے انتظار ہوندا؟ برات آنی اے تے دیکھنا لاڑا ساریاں نے۔ اودوں لاڑا وی فیر اس طرح دیکھن، جدوں ایہہ برات پہنچدی سی، ساری کڑیاں دوڑدیاں سن کہ بئی جدوں تک اوہناں نے بہنا وے کسے، کیونکہ جیہڑا بہن دا مرداں the system ہوندا سی الگ ہوندا سی، عورتاں دا الگ ہوندا سی، اکٹھے نہیں ہوندے سی۔ ویہڑیاں چ انتظام ہوندے سن تے اوتھے فیر رستے چ کتے کسے چھت تے کسے جگہ کڑیاں دوڑدیاں سن کہ جتھوں دی بندیاں نے لنگھ کے جانا برات نے، اسیں دیکھ لئیے، اوہ لاڑے تے نظر پے جائے ساڈی کہ لاڑا کی شے آئی جے بئی۔ تے اوہ فیر کی کہندے نیں، لاڑا لنگھ کے وچارا چلا جاندا سی۔ لاڑے نوں وی پتا ہوندا سی بئی اینے لوک مینوں دیکھ رہے نیں۔ اوہ وچارا توبہ توبہ، اوہدے وی حال برا ہوئے ہوندے سن۔ لاڑی نالوں گھٹ اوہدے حال نہیں ہوندے سن۔ تے لاڑا فیر بہہ جاندا سی، فیر نکاح شکاح ہوندا سی، فیر اوہ سائن سون ماردے سن۔ چلو بئی، اوس توں بعد فیر جدوں اندر آندا سی نا لاڑا کہ سلامیاں پینیاں نیں بئی ہن آ جاؤ، کڑی والی مامیاں، چاچیاں، سالیاں، پھپھیاں انتظار چ بیٹھیاں نیں۔ تے اوہ فیر لاڑے نوں جدوں سلامی پین لگدی سی تے اوہدے وچ وی زیادہ تر لوک، خاندان دے جیہڑے لوک ہوندے سن نا، فیملی، قریب قریب لوک، اوہ نوٹاں دے ہار ای پاندے سن کہ کسے نے 100 روپے والا پا تا، کسے نے 50 روپے والا پا تا، کسے نے، کیونکہ اوس زمانے چ 100-50 وی بہت وڈی رقم ہوندی سی نا۔ تے اس طرح کسے نے 20 روپے والا پا تا، لیکن نوٹاں دے ہار ای پیندے سن۔ اس طرح زیادہ تر کڑی والے جیہڑے پاندے سن، اوہ سلامی جیہڑی بہت گھٹ ہوندی سی۔ جیہڑے تھوڑے رشتے دار یا محلے دار ہوندے سن، اوہ اس طرح ای سلامی دے دیندے ہوندے سن۔ پر ایہہ وے کہ نوٹاں دے ہار، اوہ وچارا اک ہار پا کے آندا سی تے ودھدا ودھدا ایتھے ہو جاندے سن، ہار اینے پے جاندے سن، ساہ لینا مشکل ہو جاندا سی۔ پر مرتا کیا نہ کرتا، اوہنے ہن ویاہ تے پورا کمپلیٹ کر کے ای جائے گا نا ووہٹی لے کے۔ تے اس طرح فیر اوہنوں ہار پیندے ہوندے سن لاڑے نوں، تے بس فیر ہار پہلانا تے چھوٹی موٹی ہویا تے فیر چلو جی، فیر رخصتی دا ہو جاندا ہوندا سی منظر۔ تے فیر رخصت ہو جاندے سن۔ تے بس فیر اوہ جدوں رخصتی ہوندی سی تے منڈا جیویں ای گڈی چ بہندا سی یا کتے اک پاسے ہوندا سی، سب توں پہلے ہار لاہندا سی وچارا، کہندا سی، "شکر اے کتے نا ہاراں توں میری جان چھٹی۔" اوہ فیر ہار جیہڑے نیں گھر جا کے بڑی لپیٹ کے نا چنگی طرح اک پنڈ بنھ کے اوہدی، تے اوہنوں فیر اک جگہ رکھ دتا جاندا سی۔ کسے بیگ وچ، کسے ٹرنک وچ، ٹرنک ہوندے سن اوس زمانے، بڑی تحویل، مطلب کہ بھئی رقم اے، رقماں لگیاں ہوئیاں نیں، لمیاں رقماں۔ تے اوہ فیر جیہڑا نا، اوہ جدوں شادی دے معاملات نبڑ جاندے سن، کوئی ہفتہ 10 دن دی گہما گہمی، بعد چ سمیٹا سمیٹی ہو جاندی سی نا جدوں، فیر اوہناں ہاراں نوں نا کھولیا جاندا سی، فیر اوہدی پناں کھولیاں جاندیاں سن۔ فیر ایسا ایسا کر کے اوہ سٹیپل پن دے نال اوہ ڈیزائن بنائے ہوندے سن پھلاں دے، تے کتے کچھ بنایا، کتے کچھ بنایا، اوہ اک اک کھولنا پیندا سی۔ اوہ بڑا مرحلہ ہوندا سی۔ ہولی ہولی کہ نوٹ وی نہ پاٹے تے بھئی کی کہندے نیں، کھل وی جاوے۔ فیر اوہ باقاعدہ اک مہم ہوندی سی اوہ نوٹ ہار کھولن دی۔ تے کی کہندے نیں، اوہ فیر اس طرح جیہڑا ہار کھول کے فیر پیسے اکٹھے کیتے جاندے سن۔ 10-10 دے نوٹ اک پاسے کیتے جاندے سن، 5-5 والے اک پاسے، 1 روپے والے اک پاسے۔ اوہ سارے نوٹ الگ کر کے فیر آخر چ گنتی ہو کے فائنلی گھر والے وی ساہ لیندے سن، شکر اے بھئی ایہہ کم نبڑیا۔ شادی توں بعد سب توں وڈا ایہہ کم ہوندا سی ہار کھولن دا۔ تے اس طرح فیر، لیکن ہار توں بغیر کوئی لاڑا، کوئی برات تہانوں نظر نہیں آندی سی کہ بھاویں کوئی دور توں برات آئی اے، بھاویں کچھ ہو، لیکن ہار بڑا۔ اج کل وی وچ فیر آ گئے، اس طرح اک چمکیلے جیہے ہار آ گئے سن، اوہناں the fashion آ گیا سی۔ اس توں بعد فیر پھلاں دے ہار پان لگ گئے، لیکن دلہا کچھ نہ کچھ ہار ضرور پاندا وے کہ تھوڑا جیہا منفرد اے۔ لیکن اج کل تے خیر دلہے the dress ہی ایسا ہوندا وے کہ دلہا پچھانیا جاندا وے۔ اوہ مار کلا لا لیندا وے، اوہ جیہڑا بورچیاں ورگے کلے ہوندے، ویٹر نہیں ہوندے کلے جیہے، اس طرح دے، تے نال شیروانی تے نال تے اوہ دوپٹے وی لین لگ گئے نیں منڈے۔ اوہ جیہڑیاں وڈیاں شالاں، چادراں اس طرح پھڑنا پیندا اوہناں نوں کڑیاں وانگر۔ تے پر ایہہ وے کہ وچارے دلہے دی وی آزمائش ختم نہیں ہوندی۔ دلہے کی بھی آزمائش ہر دور میں ہوتی رہے گی، جب تک یہ دنیا رہے گی، دولہے کی بھی آزمائش چلتی رہے گی۔ وچارا اک خاص دن ہوندا اے، پر بڑا اوہنوں دھیان دے نال جانا پیندا اے کہ بہت سارے لوک اوہدے منتظر ہوندے نیں۔ پورے ہال دیاں نگاہواں، ہن ہال چ آندیاں نیں برات، فیر وی ہر کسے نوں برات دا انتظار ہوندا اے کہ لاڑا دیکھیے۔ گھر والیاں نے تے دیکھیا ہوندا وے، لیکن جیہڑے باقی لوک ہوندے نیں ہال وچ، اوہناں نوں فیر ضرور انتظار ہوندا اے کہ بھئی لاڑا کیسا وے۔ تے فیر اوہ اس طرح فیر لاڑے دی جیہڑی اے اہمیت کدی وی نہیں ہو سکدی۔ یہ دنیا رہے نہ رہے میرے ہمدم، کہانی محبت کی زندہ رہے گی۔ یہ دنیا رہے نہ رہے میرے ہمدم۔ تے دنیا رہوے نہ رہوے، کہانی جیہڑی اے نا، ایہہ شادی ویاہ دی زندہ رہنی اے۔ اس طرح ہی شادیاں چلدیاں رہنیاں نیں، نویاں نویاں رسماں آندیاں رہنیاں نیں تے اسیں پرانیاں دا وی ذکر کردے رہنا وے، کیونکہ پرانے زمانے، نایاب زمانیاں دا جدوں تک اسیں ذکر نہیں کراں گے نا، اوہ نایاب زمانے کدی وی جیہڑے نیں اوہ فیر زندہ نہیں رہن گے۔ ایہہ ساڈے ذکر کرن نال ہی زندہ رہن گے۔ میں ذکر کرنی آں، تسیں آ کے رل کے سندے او، اس طرح ساڈی جیہڑی ویڈیو اگے چلدی اے، اگے کچھ ہور لوکاں تک پہنچدی اے، نویں نویں لوک وی شامل ہوندے نیں تے ساڈا مین مقصد اے اوہناں زمانیاں دا ذکر کرنا۔ ایہہ آسان گل نہیں اے۔ میرا خیال اے آسان گل نہیں کہ اک چیز نوں اس طرح لے کے چلنا۔ بڑے میں دیکھدی آں اج کل لوک کس طرح ویوز لے رہے نیں اور کی کی اوہناں دے نیں، کوئی جھوٹ بول رہیا اے، کوئی کچھ کر رہیا اے۔ یوٹیوب تے اک ہنگامہ برپا اے۔ ہنگامہ، ہنگامہ، یہ زندگی ہنگامہ، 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 یہ زندگی ہنگامہ۔ جینے والے جینا ہے تو۔ تے ہنگامہ مچیا پیا ہر پاسے ویوز لین واسطے کہ ایسی ایسی چیزاں لوک دکھا رہے نیں کہ عقل دنگ رہ جاندی اے۔ میرے تے ایسا کر کے آنے وی بعض باہر آ جاندے نیں جدوں دیکھنی آں کہ ایہہ کی ہو رہیا وے۔ لیکن بہرحال یہ دنیا ہے پیارے، یہ دنیا ہے پیارے، یہاں سب کچھ چلتا ہے۔ تے ایہہ سب کچھ چلدے رہنا وے۔ پر اسیں اپنے زمانیاں دا ذکر چھڈنا نہیں اے۔ تسیں آ کے میرے ویہڑے چ بیٹھنا وے، تسیں نال کمنٹ کرنا وے۔ ساڈی ڈیوٹی اللہ نے ایہہ لائی اے کہ اسیں اوہناں زمانیاں دا ذکر کرنا وے تے ہور لوکاں نوں وی اوہ زمانیاں دا سنانا وے کہ اوہناں زمانیاں دا کنا حسن سی، اوہناں زمانیاں دا کنی خوبصورتی سی، جیہڑی اج وی اسیں محسوس کرنے آں نا، تے اوہ سانوں فیل ہوندی اے۔ تے میں اج دودھ جلیبی بنائی، مینوں میرے والد یاد آ گئے۔ تے اوہ کنے پیارے سن جدوں، اوہ زمانے کنے پیارے سن جدوں تہانوں تہاڈے پیارے، بخار وچ تسیں ہوندے سو، آ کے تہاڈا منہ چمدے سن۔ جدوں تہاڈے اتے کپڑا ٹھیک کر کے دتا جاندا سی، جدوں اوہناں نوں فکر ہوندی سی، پانی لے کے آؤندے سن تے کہندے سن، "اک گھٹ پانی پی لے بھولے، اک گھٹ پانی پی لے۔" دل نہیں کر رہیا ہوندا سی، لیکن زبردستی سانوں اک گھٹ پانی پلایا جاندا سی کہ جنہاں دی اسیں اولاد ساں، اوہناں نوں تے فکر ہوندی سی نا۔ اوہ فیر سانوں اک گھٹ پانی اٹھا اٹھا کے پلاؤندے سن کہ پانی پی لو۔ جدوں گرمیاں چ پت آنی، سخت گرمی تے کوئی ہور نہیں ہوندا سی، اینی پت نکلدی ہوندی سی تے گل جاندا ہوندا سی۔ میرا جسم ایسا سی، بڑی جلدی خراب ہوندا سی، پر ابو نے فیر اوہدے اتے جیہڑا ہے نا، فیر دوائی لانی، اپنے ہتھاں دے نال دوائی لانی۔ اوہ نہ ہن دوائیاں کوئی لان والا ایڈا، ہن بھاویں بخار چ 2 دن پئی رہے، کسے نے آ کے نہیں کہنا کہ اک گھٹ پانی پی لے بھولے، اک گھٹ۔ تے اوہ لفظ ہی ختم ہو گئے، اوہ لوک ہی ختم ہو گئے، پر ساڈے دلاں وچ اوہ ہمیشہ زندہ رہن گے۔ جدوں تک اسیں زندہ واں نا، تے اوہ وی ساڈے نال اس طرح ہی، اوہناں دیاں یاداں جیہڑیاں نیں نا، اوہ زندہ ہی رہنیاں، اوہ مکنیاں نہیں نیں۔ تے بہرحال تہاڈی محبتاں دا میں اک دفعہ فیر شکریہ ادا کرنی آں کہ تسیں آ کے میرے ویہڑے چ بیٹھدے ہو، ایہنوں رونق دیندے ہو۔ تے اسیں سارے اوہناں زمانے، ہن کل انشاءاللہ، میں موضوع تے بہت سارے نیں، اسیں شادی دا اج کل ذکر کر رہے ہاں نا، تے اسیں شادی دے حوالے دے نال ہی کل گل کراں گے کہ کس طرح جدوں برات آندی سی تے فیر کی منظر ہوندا سی، وری کس طرح آندی سی، وری کس طرح دکھائی جاندی سی۔ کل اسیں اس حوالے نال انشاءاللہ گل کراں گے کہ وری کس طرح دکھائی جاندی سی تے عورتاں کنا شوق نال وری دیکھی جاندی سی۔ اوہ ساڈی وری دکھان دی رسم جیہڑی ہے، اوہ وی ناپید ہو چکی ہے ہن، لیکن ایویں کل اسیں اوہناں زمانیاں دا ذکر ضرور کراں گے کہ کس طرح وری دکھائی جاندی سی تے کنا شوق ہوندا سی عورتاں نوں وری دیکھن دا۔ جن برات دے آن دے نال ہی عورتاں چ کھلبلی مچ جاندی سی کہ چھیتی وری دیکھ لئیے کہ اگلے لیائے کی نیں۔ تے فیر ملدے آں اسیں وری دے ذکر دے نال۔ انشاءاللہ اسیں اپنے زمانیاں دا ذکر کردے رہاں گے۔ مینوں ہن دیو اجازت۔ اللہ حافظ تے رب راکھا۔